کی حال، ٹھیک ٹھاک ہو؟ میں تہاڈا ویر ثاقب مہر، یوٹیوب چینل سانجھا پنجاب۔ اج اسی پہنچے ہاں 275 ریبے، 275 ریبے، جیہڑا کہ تحصیل اور ضلع فیصل آباد دا پنڈ آ اور ڈجکوٹ روڈ تے واقع وا۔ ایہدے اک سائیڈ تے آندا اے کاہنہ پل اور دوسری سائیڈ تے ککڑاں پنڈ، جیہدے نال سکھیرا اور سکھیرے توں پراں گوجرہ سمندری روڈ اٹیچ کردا۔ اس پنڈ دے اندر اج ماشاءاللہ افتتاح ہو چکیا وا۔ جس طرح کہ اسی کھڑے ہاں اس دکان تے، ابو الخیر عطاری فوڈ چاٹ اینڈ دہیں بھلے، جیہدے کہ پروپرائٹر حافظ محمد الیاس صاحب نیں، جیہڑے کہ سکھیرے دے رہائشی نیں، اوہناں نے 75 دے اندر اج اس دکان دا افتتاح کر دتا۔ اللہ پاک دی بارگاہ دے اندر ایہہ دعا ہے کہ اللہ پاک ایہناں دے رزق دے اندر، روزی دے اندر برکتاں دا نزول فرمائے۔ تے جس طرح کہ اپنا ایہہ ساڈا اک دیسی کھانا وی آ، ایہدے اندر دہی ہے، ایہدے اندر مثال دے طور تے بھلے استعمال کیتے جاندے نیں اور اس دے اندر کوئی وی ایسی مصنوعی چیز کوئی نہیں جیہڑی کہ اسی آپ کیمیکل دے نال تیار کیتی جائے یا کہ ایہدے اندر جیہڑا کہ اج استعمال کیتے جا رہے نیں طرح طرح دے فلیور، بلکہ دیسی کھانا وا، اک ساڈا پنجاب the culture آ، ساڈی اک ثقافت دا حصہ وا، جس نوں مد نظر رکھدیاں ہویاں اس دکان دا اج افتتاح کیتا گیا وا۔ ابو الخیر عطاری فروٹ چاٹ، دہی بھلے، فریش انشاءاللہ جیہڑا ایہدے اندر فروٹ استعمال کیتا جائے گا، فریش دہی ہوئے گا، فریش دودھ ہوئے گا، ہر چیز انشاءاللہ جیہڑی اوہ فریش ملے گی۔ کوئی وی چیز جیہڑی ہے نا، اوہ ایہہ نہیں ہوئے گی کہ خراب جیہڑی چیز آ ایہدے وچ پا کے تے دہی بھلے تیار کر کے جیہڑا وا اوہ گاہک دے اگے پیش کیتے جان گے، بلکہ نہیں، بلکہ ہر چیز جیہڑی اوہ فریش ہوئے گی اور انشاءاللہ کسٹمر جیہڑا وا، جیہڑا اک دفعہ ایتھوں کھا کے جائے گا، اوہ آئندہ وی جیہڑا اس دکان نوں، ابو الخیر عطاری فروٹ چاٹ اینڈ دہی بھلے نوں یاد رکھے گا، جیہڑی کہ 75 پنڈ دے اندر 75 ریبے، 275 ریبے، جس طرح کہ میں پہلے وی دس چکیا، ڈجکوٹ روڈ توں تھلے اتریے تے ایہہ پنڈ جیہڑا ایہہ موجود آ اور ایہدے اک سائیڈ تے کاہنہ پنڈ، دوسری سائیڈ تے ککڑاں اور سکھیرا پنڈ موجود نیں، جنہاں دے نال گوجرہ سمندری روڈ جیہڑا اوہ اٹیچ کردا۔ لہٰذا جتنے وی لوک جیہڑے نیں ایہہ ویڈیو ساڈی دیکھ رہے نیں، اوہ اس دکان دے اپر آ کے اک دفعہ ایہدا وزٹ ضرور کرن۔ کھانا یا نہ کھانا، اوہ بعد دی گل آ۔ انشاءاللہ جیہڑا بندہ اس دکان تے آ کے اک دفعہ وزٹ کرے گا، ایہناں دے دہی بھلے یا فروٹ چاٹ کھائے گا، اوہ گوجرہ سمندری دے اندر جتنیاں وی مشہور دکاناں نیں، اللہ خیر کرے، انشاءاللہ اوہناں نوں بھل جائے گا۔ ایہناں دا معیار کیسا وا، ایہناں دی صفائی کیسی آ، آیا کہ فریش فروٹ استعمال کر رہے نیں یا کہ اوہی خراب جیہڑا کہ پہلوں لوک اس طرح ہی باہر پھٹیاں تے لے کے بہہ جاندے نیں، اوہی چکر ایتھے وی چل رہیا۔ لیکن ایہہ ہے کہ میں دیکھیا آپ خود وی، میں خود وی ایہہ چیزاں چیک کیتیاں نیں، ایہناں دی فروٹ چاٹ وی، دہی بھلے وی، بہت جیہڑیاں نا، بہت جیہڑا دکاناں دے نالوں ایہناں دی صفائی دے اندر وی، معیار دے اندر وی بہت زیادہ فرق وا۔ 100% جیہڑا نا اوہ فروٹ جیہڑا وا فریش استعمال کیتا جا رہیا۔ السلام علیکم جی، آپ صاحب کی حال، ٹھیک ٹھاک ہے؟ اور آپ صاحب، جس طرح کہ ابو الخیر عطاری فروٹ چاٹ اینڈ دہی بھلے، ایہدا افتتاح ہو چکیا اور اسی اج پہنچے آں حافظ صاحب دے کول تے ماشاءاللہ میں ایتھے آ کے دیکھیا اور ایہناں دا معیار وی چیک کیتا، صفائی وی بہت اچھی آ، ایہناں دا معیار وی بہت اچھا کہ ایہناں نے ہر چیز، ہر پھل جیہڑا وا، جنا وی ایہناں دے کول موجود آ، ہر چیز جیہڑی آ ایہناں دے کول فریش موجود آ اس ٹائم اور صفائی وی بہت آ۔ جس طرح کہ پہلاں ایہہ وی اسی دسیا سی کہ ایہہ پنڈ 75 دے اندر دکان موجود آ اور ایہناں دے کولوں، حافظ صاحب الیاس صاحب دے کولوں ایہہ آرڈر واسطے جیہڑا وا بقرا عید تے یا دیگر شادی ویاہ دے اپر آرڈر دے اپر اگر تسی مال تیار کراؤنا تے اوہ وی ایہناں دے کولوں، حافظ صاحب دے کولوں مل سکدا۔ حافظ صاحب دے کولوں اسی پچھدے ہاں کہ ایہناں دی دکان دے اپر دہی بھلے یا فروٹ چاٹ وغیرہ، کریم چاٹ آ یا گول گپے آ، ایہناں دے ریٹ وغیرہ ایہناں دے کی نیں؟ حافظ صاحب، تہاڈا جیہڑا فل پلیٹ آ دہی بھلیاں دی، اوہدا کی ریٹ چل رہیا؟ 170 روپے صرف جی، جدکہ مارکیٹ دے اندر، گوجرے دے اندر، سمندری دے اندر فری پلیٹ جیہڑا وا 200 روپے دی مل رہی آ دہی بھلیاں دی، اور ایہناں دے کولوں 170 روپے دے اندر خصوصی رعایت دے نال وڈی عید، وڈی آفر، ایہدے نال جیہڑا تہانوں 170 روپے دی پلیٹ ملے گی اور ہاف پلیٹ جیہڑی ایہناں دے کولوں صرف 120 روپے دی ملے گی، جدکہ فروٹ چاٹ دی پلیٹ 200 روپے دی فروٹ چاٹ دی پلیٹ ملے گی، جیہڑی کہ مارکیٹ دے اندر 250 روپے دی جیہڑی ہے گوجرہ سمندری دے اندر مل رہی آ، جدکہ حافظ صاحب دے کول خصوصی رعایت دے نال نویں دکان ہون دے ناطے دے نال جیہڑا صرف 200 روپے دی فروٹ چاٹ ہوئے گی اور جیہدے اندر فریش پھل جیہڑا وا اوہ استعمال کیتا گیا۔ فریش فروٹ جیہڑا ہوئے گا، ڈرائی فروٹ وی فریش ہوئے گا، بادام آ، کھجور آ، اپنا اس توں بعد مربے نیں، اس توں بعد سوگی آ، ایہناں دی ایہہ فریزر میں کھول رہیا، ایہناں دے فریزر دے اندر وی جتنا وی سامان پیا نا، اوہ سب فریش جیہڑا وا سانوں اوہ ملے گا۔ ایہہ جس طرح کہ اسیں دیکھ رہے آں، فریزر دے اندر سارا مال جیہڑا ایہناں دا ایہہ فریش آ الحمدللہ، اور ایسے طرح ہی انشاءاللہ ایہہ معیار دین گے۔ ایہہ نہیں ہوئے گا کہ اگر فروٹ جیہڑا وا اوہ خراب آ گیا تے خراب ہی وچ رگڑ دتا، اگر کوئی ڈرائی فروٹ جیہڑا وا پیا ہویا خراب ہو گیا تے اوہ وی وچے ہی ایداں ہی رگڑ دتا۔ نہیں، بلکہ باقاعدہ جیہڑا وا صفائی دا ایتھے خیال رکھیا جائے گا، کیونکہ صفائی جیہڑی ہے اک نصف ایمان آ۔ صفائی جیہڑی نصف ایمان آ۔ پنجابی دے اندر کہاوت آ کہ جتھے صفائی اوتھے ہی خدائی۔ تے جیہڑا کہ ایہناں نے دکان دا افتتاح کیتا، ماشاءاللہ بہت ہی اچھا وا۔ 275 ریبے دے اندر ایہہ لوکاں دے واسطے بہت بڑی خوشخبری آ کہ ایہناں نوں گھر بیٹھیاں جیہڑا وا اتنا اچھا جیہڑا ایہہ معیار ملے گا ہر چیز دا۔ فروٹ چاٹ آ، دہی بھلے آ، گول گپے آ، کریم چاٹ آ، حافظ صاحب، اور اس توں علاوہ کوئی آئٹم اپنی؟ ٹھیک، ملک شیک وی ہوئے گی اور ڈرنک ملے گا، جیہدے اندر ڈرنک دے اندر تمام جیہڑیاں بوتلاں وا، 2.25 لیٹر، 1.5 لیٹر، اس توں بعد ہاف لیٹر، اس توں بعد جیہڑا کہ اپنا ٹین پیک وغیرہ، جوس وغیرہ جیہڑے آ، جتنے وی ایہہ آئٹماں نیں ڈرنک دیاں، اوہ وی ایہناں دے کول موجود نیں۔ تے عید دے اپر ایہناں دے نال جیہڑا کہ لازمی ایہناں دے نال آ کے تسیں وزٹ کرو اس دکان دا اور ایتھے آرڈر لگاؤ اپنا۔ انشاءاللہ اس دکان توں تہانوں جیہڑا پورا تعاون ملے گا، پورا تعاون ہر طرح دے نال۔ جیہڑا بندہ کوئی زیادہ آرڈر لگائے گا، اوہدے نال ہور خصوصی جیہڑا رعایت وی کیتی جائے گی۔ خصوصی رعایت ہوئے گی۔ جیہڑا کسٹمر جیہڑا زیادہ آرڈر لگوائے گا، مثلاً ویاہ شادی دے اپر یا محفل دے اپر، یا لگا لو کہ وڈی عید آ رہی ہے، جس طرح عید دے اپر اگر کوئی محفل اپنا آرڈر لگواؤندا وا تے اوہنوں خصوصی رعایت ہوئے گی۔ اج 12 جون بروز بدھ والے دن اس دکان دا جیہڑا افتتاح ہو چکیا وا۔ اسیں انشاءاللہ حافظ محمد الیاس عطاری، ایہناں the number وی جیہڑا نا اپنے تھلے ویڈیو تے پا دیاں گے۔ جنہاں لوکاں نے آرڈر کرنا ہووے اور ایہناں دے نال فون تے اوہ رابطہ کر سکدے نیں۔